السلام علیکم۔ آہ پچھلے دناں چ پتنگ بازی ہوئی اے تے اوہ سنن چ آیا بئی ایہہ لاہور دا کوئی ہوٹل اے تے اوہدی سب توں اتے والی منزل اے نا جیہڑی، اوہ 3 دن واسطے 8 کروڑ دی کرائے تے چڑھی۔ اوتھے اڈانے کی سی؟ پتنگ۔ بئی نہ اوہ تہذیب چوں نہ ثقافت چوں۔ میں کسان ہون دے ناطے وی اپنے کسان دی گل کراں گا کہ کسان دا جیہڑا اصل اثاثہ نا، بئی اوہ اوہدی فصل اے۔ لوکاں دے اثاثیاں دی اینی اینی قدر اے، پر کسان دا جیہڑا اثاثہ اے نا، جیہڑی فصل اے، اوہدی کوئی قدر ہی نہیں، بئی اوہنوں کوئی اوہدا پورا ریٹ ہی نہیں دیندا۔ آہ ہن ساڈے آلو دا کسان ویکھ لو بئی اوہ وچارا نا روندا پیا۔ اوہ بیٹھا چیکی جاندا اے بئی ایہہ میرا آلو کدھرے وک جاوے تاکہ میرا رقبہ خالی ہووے تے میں اگلی فصل دی تیاری کراں، پر اوہدیاں چیکاں کوئی نہیں سندا۔ فیر ساڈی گورنمنٹ کہندی اے کہ مینوں تاں اپنے ملک دے کسان نال نا ایہہ پیار ہی بڑا اے۔ بئی ایہدے پیار دی مثال ایویں، کوئی اوہ بندہ سی تے اوہنے اپنی جنانی نوں نا اک چپیڑ ماری تے کہندا اے جا کم کر۔ اوہ آہندی بئی ایہہ میرے توں چپیڑ ماری۔ اوہ کہندا بئی ایہہ کملیے، ایہہ بندہ ماردا وی اوہنوں ہی اے جیہدے نال ایہہ پیار ہوندا اے۔ تے اوہنے نا کڈھ کے تن چار ماریاں۔ کہندی بئی ایہہ توں کی سمجھنا بئی مینوں تیرے نال پیار نہیں؟